بسم الله الرحمن الرحیم السلام علیکم جی راک فارمی یوٹیوب چینل دیکھنے والے سارے ویراں سجنوں نو خوش آمدید کہنے ہیں جی چوک اعظم دی بکرا منڈی دے اوتے ماشاءاللہ جی بہت شکریہ دوستاں دا جڑے ساڈے چینل دے نال جڑے ہوئے نے نئے آنے والے سجن متر ساڈے چینل نو وی سبسکرائب کر لو نال لگے گھنٹے دے نشان نو وی دبا لو تاکہ لیٹسٹ ویڈیو تہاڈے تک آندی رہے جی بہت شکریہ جناب چیک کروندے پئے جی تھانوں ریٹ چھتریاں دے دیسی چھترے علاقے دے مشہور چھترے وچ کجلے بھی ہوسن وچ دیسی دے بھی چھترے ہوسن ماشاءاللہ جی سارے دے ریٹ شیئر کران گے تھوڑے نال کی ریٹ چل دے پئے نے دھوتے ہوئے تے ان دھوتے ہوئے چھترے دا ریٹ دا فرق پوندا ہے جی ای تھوڑے نال شیئر کران گے جی ویڈیو سٹارٹ کرن تو پہلے ساڈے چینل کو بھی سبسکرائب کر گینا جی نئے آنے والے سارے سجن متر جی استاد جی کتنے پیسے منگے نہیں بچے دا جی کتنے پیسے جن تنا دے 65000 65000 روپے جی تینوں اینے چھترے 65000 روپے تینوں چھترے دا جی ماشاءاللہ جی ایہو سن 6 6 مہینے دے پنج مہینے دے ہن جی 65000 روپے واہ بھائی واہ تینوں دا 65000 روپے جلیبیاں 2 کلو 4 کلو 5 کلو پیچھے جلیبیاں آ گئی ذرا دور چل دیں دیکھو جلیبیاں تو ذرا دور چل دیں جی کو گٹے ہیں گٹے یہ سارے گٹے نے کتنے پیسے دا انہاں دا 10 لاکھ ہس پیے ویڈیو لائیو چلدی پئی میں وہ ہن صحیح پیسے جڑے او دس ہیں یار نیٹ تے دکھیندے پئے نیٹ تے نیٹ تے لگا تے گنو آد تے گنو جو بھائی آد تے 40 کلو دے دو نا 10 آ گیا بھی آ گیا صرف انہوں نے کٹ کے پیسے گن کتنے پیسے لے لیلا لیلا کتنے پیسے دے لینا ویڈیو بنانی ہے دس دے ریٹ تے دس دے اے تے 50000 روپے دا 50000 روپے دا 50000 روپے دا لیلا چلو یار اے تسی رس کیانا چھترے نہیں چھترے دے پیسے رہتے ہیں چھترے دے چھترے کیڑے دے این دے این دا 25000 25000 جی 25000 ماشاءاللہ جی استاد جی کنے پیسے چھترے دے ایویں پٹھے دا حساب دس دے جڑے کھڑے نے پٹھے دا 42000 روپیہ جی پٹھے دا ریٹ ہے 42000 روپیہ کو ریت ہو جاسی ہاں جی ریت ہو جاسی جی 8-10 پٹھے کھڑے نے سارے نارے ماشاءاللہ جی اے دے گئے نارن ماشاءاللہ 42 منگے ائے کو ریت کر کے جو 30 دے وک ویسے کوئی نہ کوئی اے حسین سال دے کھیرے نے سارے ماشاءاللہ جی کیا بہت شکریہ جناب آو نال مندرے دانے کھڑے نے انہاں دا ریٹ ہی کچھ ہے کی حساب منگیا سا جی اے بھرا منگے سے 26000 روپیہ جی کتنا 26000 روپیہ جی ماشاءاللہ 26 مندرے نے سارے اے مندرے جی کو دیسی وی ان کو مندرے وی ہیں سارے ہر رنگ دے وچ ماشاءاللہ وڈے چھترے دے ریٹ شیئر کر رہے ہیں چھترا ہے کتنے پیسے کتنا چاچا کتنے
42 ہزار روپیہ جی کوئی دے رہت کرے سے کتنے دس چھوڑ ہے 40 اتنی رہت ہی گئی جی ماشاء اللہ چلو دے دے پے مندرے نر نر لے لے کو کہیں کیتا ہے ریلا بھا لگا ختم تھیا پیا جی Thank you.